اقبال کو کسی نے پوچھا یار عشق رسول حضور دا نا آندا تو تڑپ پیندا تو حضور دے روزے تے پتہ اقبال کیوں نہیں گیا؟ ایویں بہانے بناندا سی میرے کول پیسے کوئی نہیں، پوری دنیا پھریا تے مدینہ پاک جان دے پیسے کوئی نہیں سن، اقبال کو بہانہ بناندا سی۔ اقبال ایڈا وڈا عاشق رسول سی، انہیں حضور دا روزہ ویکھ نہیں مر جانا سی۔ تو غنی از ہر دو عالم، قیامت والے دن بھی سامنے نہیں جانا چاہتا۔ ہاں جی، اس واسطے اقبال کا کسی نے پوچھا بھئی ایڈا وڈا عشق تینوں کتھوں ملیا؟ کہنے لگا مراد آدی خیرت پرور جنونے نگاہ مادر پاک اندرونے، کہنے لگا اے مینوں ماں دی گود وچ حضور دا عشق ملیا۔ ہاں جی، تے ساڈیاں ماواں اے جڑے تسی بیٹھے ہو نا تے میں بھی بیٹھے ہاں، تے ساڈیاں ماواں سانوں لبیک یا رسول اللہ دیاں لوریاں دتیاں۔ کئی اتو ویکھ کے کہتے ہیں اچھا مولوی بیٹھے اتو نس جانا، گل وچ ہو رہے۔ ہاں جی، جنہاں نوں ماواں لوریاں دتیاں نا وہ بڈھے ہون یا جوان ہون، ماں دی وہ لوری نہیں بول سکتے۔ ساڈیاں ماواں سانوں چکدے بھی صدقے یا رسول اللہ کیا تے رکھدے بھی صدقے یا رسول اللہ کیا۔ ہاں تے تے قیامت نو پتہ لگے گا نا بھائی صدقے یا رسول اللہ نے حضور کیویں بلاندے۔ ہاں جی۔